الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين
ایوب علیہ السلام نے جس وقت اپنے پروردگار نو بے شک مینو تکلیف نے چھو لیا ہے اور تو سب تو زیادہ رحم کرنے والا ہے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں رب کائنات نے اس جہان عرنگبود اندر حضرات انبیاء علیہ الصلات والسلام نو بڑی کثرت نال مبعوث فرمایا اور انبیاء کے بعد پھر بڑے بڑے اللہ کے مقرب اور بڑے بڑے پیارے بھی اس دنیا تے تشریف لے آئے جتنا اللہ دی ذات نال تعلق زیادہ ہوندا اتنا رب اودے تے امتحان بھی کڑا فرماندے نے جتنا اللہ دی ذات نال تعلق مضبوط ہوندا اتنا اللہ ایمان بھی مضبوط عطا فرماندے نے اس کائنات دے اندر سب نالوں آلہ سب نالوں کامل اور اکمل ترین جڑا ایمان ہے وہ اللہ دے نبیاں دا ایمان ہے اور پھر سارے نبیاں نالوں بھی زیادہ سب تو مضبوط اگر ایمان ہے وے تے او ایمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا ایمان جتنا ایمان زیادہ ہوئے گا اتنی آزمائشاں پریشانیاں دکھ اور امتحان بھی اللہ دی طرف زیادہ ہوندے نے رب کائنات نے اپنے پیاریاں دے اس قدر امتحان اور انہاں تے آزمائشاں فرمائیاں لیکن رب العالمین دے پیارے ہر امتحان چو 100% تو بڑھ کے نمبر حاصل کر رہے ہیں اور اپنے اللہ دی رضا تے راضی رہ رہے ہیں اتنا عظیم لوگاں چو اور اتنا امتحاناں چو اعلیٰ پوزیشن حاصل کرنے والے عظیم انساناں چو ایک ہستی نے جنہ دا نام سیدنا حضرت ایوب علیہ السلام نے
کہ جنہ دی زندگی دا امتحان اس قدر بڑا ہے. مختلف روایات نے صحیح روایت دے مطابق حضرت ایوب علیہ السلام 18 سال دا طویل عرصہ بیمار رہنے بستر علالت میں اور کمزوری اور نکاہت اس قدر جسم دے اندر بڑھ گئی ہے کہ آپ چل کے قضاء حاجت نہیں جا سکتے. اس قدر جسم دے اندر نکاہت اور کمزوری ہے لیکن پھر بھی اللہ دی رضا تے راضی نے ایسا اللہ نے مضبوط ترین ایمان نصیب فرمایا. دعا کرو ہاں اللہ سانو بھی اپنے اونا پیارے ہاں جیسا ایمان نصیب فرما دے. گوڑے چھڑ کے آمین قبول رہو چی. میرے بھائیو آؤ ذرا اللہ دل جلال والی کرام دے قرآن دے الفاظ دے غور فرمانا اور پیارے سیدنا جناب ایوب علیہ السلام دی سیرت دے حوالے نا آج میرا دل کر رہا ہے میں چند ایک معروضہ تواڈے احباب دے پیش خدمت کر سکاں. اعلان خداوندی اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اور اللہ فرمان دے میں وا ایوب اذ نادا ربہ انی مسنی الضر وانت ارحم الراحمین. رب العالمین نے اپنے پیارے ایوب نبی دا تذکرہ فرمایا اور میں قربان جاواں رب آزمان دے نے رب اپنے پیارے آن دا امتحان کر دے نے اللہ اپنے پیارے آن دیاں آزمائشاں کر دے نے. اچھا میں مثال دے طور پہ تہانوں قرآن دا ایک اور مقام سنا کے گل سمجھا دیاں. آ سننا ذرا سپاہ دوسرے سورت دا نام سورہ بقرہ. اللہ نے ایتھے بھی اہل ایمان دے امتحان دا تذکرہ کہ رب اپنے بندیاں نو اپنے پیاریاں نو مختلف انداز نال آزمان دے نے رب اونا نو پرخ دے نے تے اونا دیاں آزمائشاں کر دے نے. سن لو ذرا اعلان خداوندی اللہ فرمان دے نے والا نبلو ونکم جاگو جاگو ذرا میرے بل ویکھو والا نبلو ونکم بے شیئے من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. حضرات ترجمہ سن لو ذرا والا نبلو ونکم بے شیئے من الخوف. اللہ فرماندے نے اسی اپنے بندیاں نو آزمانے آئے اسی اپنے بندیاں دا امتحان لینے آئے قدم قدم تے امتحان قدم قدم تے آزمائشاں. میرے بھائی میرے برادر یار دنیا دے اندر کیڑا
بندہ ایسا ہے جیڑا ہر ویلے سکھی سکھی نظر آندا ہوئے دکھ درد پریشانیاں آزمائشاں یارے تے زندگی دا حصہ نے کدے دکھ نے تے کدے سکھ نے تے اللہ ذل جلال ول کرام فرما دے نے والا نبل ونکم بے شیء من الخوف میں اپنے بندیاں آزمانا وا کدے میں انہاں نو ڈرا کے آزمانا وا تے ول جوئے کدے میں انہاں نو بھکھیا رکھ کے آزمانا وا آندے نہیں او جناب بعض دفعہ تے اینے پیسے رب عطا کر دیندا ہے وہم و گمان چ نہیں ہوندے تے بعض دفعہ تے جناب پورا پورا مہینہ کوئی ڈیل نہیں ہوندی ہے تے کسے پاسے او چار پیسے نہیں آندے رب دے امتحان کدے اللہ مال وچ کمی کر کے آزمان دے نے کدے اللہ مال وچ اضافہ کر کے آزمان دے نے کدے رب بھکھیاں رکھ کے آزمان دے نے کدے رب رجا کے آزمان دے نے وانا قسم نال اموال والا انفس اللہ کدے مالا وچ کمی کر کے آزمان دے نے اللہ کدے مالا وچ اضافہ کر کے آزمان دے نے رب کدے جان دے نقصان نال آزمان دے نے وسمرات اللہ کدے پھلاں وچ اضافہ کر کے کدے کمی کر کے آزمان دے نے وبشر صابرین خوش خبری اونا واسطے کہ جیڑے ہر حال دے اندر اللہ دی رضا تے راضی رہن والے نے دکھ ہوئے تے تد وی اللہ دی رضا تے راضی نے سکھ ہوئے تے تد وی اللہ دی رضا تے رحمت مالک دی رحمت یقین محکم تے رضا مند نے تے اللہ ذل جلال ولی کرام فرمان دے نے جڑے انج دے بندے نے اللہ زینا ازار اصابتہم مصیبتن جدو انہاں نو کوئی آزمائش آندی ہے جدو انہاں تے کوئی امتحان آندا ہے تے زبان چو اکو ہی طرح نہ ہے انا للہ و انا الیہ راجعون کوئی زبان تو ترانا جے کچھ پلے ہے وے جے کچھ پلے نہیں دولت ہے وے یا جناب فقیری دا علال انداز کوئی زبان تو ترانا انا للہ ہر حال اندر اللہ دی رضا تے راضی ہوندے جا رہے ہیں میرے بھائی میرے برادر نظام میرے مالک دائے نال رب العالمین اپنے بندیاں نو آزمان دے نے اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا ہے سونے آسی آزماں گے اور مولانا نے نا بڑی پیاری گل سمجھائی ہے فرماندے نے دنیا اندر تنگی دے وے دنیا اندر تنگی دے وے تے خاص پیار یار دنیا اندر تنگی دے وے خاص پیار یار کافر فاسق فاجر لوگ لٹ دین موج بہارا
حضرت آدم کٹ بہشتو اور کتنے سال رلایا، ویکھو حضرت نوح نبی نے کتنا دکھ اٹھایا، چیر دیتا زکریا تائی سارو تیرا کاری، تے ایوب تے تن بیماری لائی اور ڈیر مصیبت پاری، نظام میرے مالک دا ہے نا، رب اپنے پیاریاں نو آسمان دا جنت ایویں تے نہیں نا لبدا نا، آو قرآن پاک دا ایک ہور مقام سنا دے آئے، ہائے ہائے ہائے، اللہ فرمان دے میں اما حسب تم انتا تو خلو لجنہ ولما یاتکم مسل اللذین خلو من قبلكم مساتهم الباساء والسراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله نصر اللہ کریم. حضرات ترجمہ سن لو، ترجمہ ام حسب تم انتا تو خلو الجنہ، کیا تساں گمان کر لیا کہ لو جناب کلمہ پڑھ لیا تے جنت لب جائے گا، کیا تساں گمان کر لیا اسی مسلمانوں دے گھر پیدا ہو گیا، لو جی سجے کان جدان تے کھبے تکبیر ہو گئی ہے تے ہن جنت لب جانا نہ ہوئے سونے، جنت جان واسطے آزمائشاں بھی ہیں، جنت جان واسطے پریشانیاں بھی ہیں، جنت جان واسطے دکھ بھی ہیں، جنت جان واسطے کتے سولیاں تے ٹنگیا جائے گا، جنت جان واسطے کتے پہدے کوئلیاں انگاریاں تے لٹایا جائے گا، جنت جان واسطے آمیاں کتے قلعہ لجپن سنگھ دے چوک اندر ہائے ہائے بمباں دے دھماکیاں دے اندر اپنے جسم چھلنی کروانا پیا گا، جنت جان واسطے کتے حافظ عبداللہ شہو پوری دی طرح اپنی تھاڑی دیاں قربانیاں دینیاں پین گیا، جنت جان واسطے کتے شیخ القرآن دی طرح مارا کھانیاں پین گیا، ام حسب تم التا دخل الجنہ، اور جنت ایویں نہیں لب جانا، جنت جان واسطے محنت کرنیاں پین گیا کتے سولیاں تے ٹنگیا جائے گا، ہائے اللہ میری توبہ دکھ نے آزمائشاں میں، آؤ قرآن دا ایک ہور مقام سنا دیا اس بارہ کی، ہائے ہائے سپارہ قربان جاواں ویاں نکل آیا، اللہ فرماندے نے الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين.
ہائے ترجمہ سن لو ہائے ہائے قرآن تیرے تو قربان جاوا حسب الناس کیا لوگاں نے گمان کر لیا ایو ترکو کے چھوڑ دیتے جاواں گے ای اقول کیونکہ اسی آکھیا آمنا اسی ایمان لے آئے وہم لا یفتن تے ساڈے تے آزمائش نہیں آن گیا بس ایمان لے آؤں گا تے ساڈے تے آزمائش نہیں آن گیا فرمایا ولقد فتن الذین من قبلہم سن اج تہاڈے تے او ویلا آیا ہی نہیں جڑے تہاڈے تو پہلا لوگ گزرے نے انہاں دے سراں تے آریاں رکھ کے انہاں نو چیر دتا گیا انہاں نو جناب گرم تیل دے اندر سٹیا گیا انہاں دے جسماں تا انگ انگ کٹیا گیا اجے تہاڈے تے او امتحان نہیں جے آئے او آزمائش نہیں جے آئی آئے میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا حضور فرماندے نے جنیاں آزمائشاں رب دے راج مینوں آئیاں نے میرے تو پہلا کسے نبی نو بھی نہیں آئیاں جنیاں آزمائشاں تے جن دکھ مصطفیٰ نو آئے نے مدنیاں والے او پتا دے میرے پیغمبر بیت اللہ چ سجدے گئے تے نبی تے گندیاں اوجڑیاں سٹیاں گئیاں یار جان دے ہو نا میرے پیغمبر دے یار خبیب نو مکے دے بار رونق چوک اندر سولی تے ٹنگیا گیا یارو جان دے ہو نا نبی دے یار بلال نو گرم کوئلیاں تے لٹایا گیا یار اے وی جان دے ہو نا نبی دی صحابیاں زنیرہ دیاں اکھا چلوئے دیاں گرم سلائیاں پھیر کے او دیاں اکھا نو انیاں گر دیتا گیا مدنیاں والے او جان دے ہو نا میرے پاک پیغمبر علی سلام دے کل پاک اندر کپڑے پا کے تے وٹ چاڑے گئے یار اے وی جان دے ہو نا میرے پاک نبی دی سیدہ بیٹی زینب دے یار پیٹ وچ نیزے مارے گئے ماں پیو ذرا دل تے ہاتھ رکھ کے سوچو نا بیٹیاں دے دکھ جڑے نے ماں پیاں نو دکھی بنا دیندے نے بیٹیاں دے صدمے ماپیاں نو بڈیاں کر دیندے نے بیٹی دکھی ہوئے تے ماپے تکے لالی دکھی بن جاندے نے بیٹیاں سکھی ہون تے ماپے سکھی واسدے نے کیڑا دکھ نبی نو نہیں آیا کیڑیاں آزمائشاں میرے پیغمبر نو نہیں آیا جنہ رب دی ساتھ نا تعلق زیادہ ہوندا انہیاں آزمائشاں تے امتحان وی زیادہ ہوندے نے آؤ انہاں سارے اللہ دے پیاریاں جو میں جنہاں دا تذکرہ کر رہا سیدنا جناب ایوب علیہ السلام نے جنہاں دے بارے قرآن نے آکھیا نعم العبد نعم العبد انہ اللہ رب العالمین نے فرمایا نعم العبد میرا ایوب میرا بڑا ہی پیارا بندہ ہے جنہ دے بارے رب نے نعمت مانا بہتر اچھا ہے نعم العبد میرا ایوب بندہ بڑا ہی اچھا ہے سبحان اللہ آؤ ذرا غور فرمانا ہے اللہ ذوالجلال نے اپنے پیارے ایوب نبی دا تذکرہ اور اپنی محبت دا اظہار فرمایا سے بارہ چھواں نکلایا اللہ فرماندے نے انا اوحینا الیہ کا کما ہو ہے نا اعلان ہے
والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل ویکھو رب دے پیاریاں دے تذکرے ابراہیم کہو سبحان اللہ ویکھو اللہ دے پیاریاں دے تذکرے قرآن کر رہا ہے وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط إن النبيين دي أگے اولاد وعيسى وأيوب وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داوود زبورا اللہ نے اپنے پیاریاں دے اندر اپنے نبی ایوب دا تذکرہ فرمایا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جناب ایوب علیہ السلام اللہ دے بڑے پیارے نبی نے تے کائنات امام نبی نے فرمایا جناب ایوب علیہ السلام نو اللہ ذوالجلال نے دولت عطا فرمایا اللہ ذوالجلال نے زمین تے رب نے 5000 نا اللہ نے بیلان دیاں جوڑیاں عطا فرمائیاں کتے بکریاں دے اچڑ چرن ڈہن کتے گاواں دے اچڑ چرن ڈہن میں قربان جاواں کتے گھوڑے پھرن ڈہن اللہ نے لہرا بہرا فرمائیاں پر سونے او سادا دن ایک جیسے دے نہیں نہ رہندے آج اگر لکھاں کروڑاں چ کھیلنا پھرنا آج لکھاں دیاں گلاں کرنا اڈیاں چک چک کے گلاں کرنا برادری چ سر تا چک چک کے گلاں کرنا اج کتے سنبھالیا نہیں جاندا پر ویکھی ذرا قدم سوچ سمجھ کے چکیا کر یار سدا دن ایک جیسے تے نہیں نہ رہندے اج اگر اقتدار تے رب کدے غلامیاں وچ وی لیا سکدا اے اج لکھاں کروڑاں چ کھیلن ڈیا اے رب گلیاں دے ککھا نالو ہولیا کرن تے وی قادر اج لکھاں چ کھیلنا پیا اج فیکٹریاں تے کارخانیاں دا مالک کدے رب تینوں مزدوریاں تے وی لیا سکدا اے سادا دن ایک جیسے نہیں رہندے اور ڈر جا رب دے قہر تے رب دے غضب تو ڈر جا رب العالمین اپنے بندیاں نو آسمان دے وی نے امتحان وی کردے نے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جناب ایوب علیہ الصلوۃ والسلام نے مرضیاں میرے ماں اینا کچھ ہے بے اینیا دولتا رب نے دیتیاں نے تے پھر بھی رب دیا تو ایک سکنٹ بھی کدے غافل نہیں ہوندے سانو ایک کارخانے تو دوجا لب جانا ایک دکان تو دوسری دکان بنا لئیے تے اسی آنے آ نماز دا ٹائم ہی نہیں ہوندا جی سر کھرکن دا ٹائم ہی نہیں لگدا او ویکھی کتے سر کھرکدا ہی نہ رہ جائیں انج دیاں نہ گلاں کریا کر ساڈا تے سر کھرکن نو اے ٹائم نہیں لگدا ایویں سر کھرکدا ہی نہ کتے رہ جائیں او نا سونیا اگر دولت رب عطا کردا اے ہو سکدا اے رب نے کوئی آزمائشی لے آندی ہوئے بعض دفعہ اللہ دولت دیندا اے بطور امتحان بعض دفعہ اللہ مال دیندا اے بطور آزمائش ڈریا کر رب تو تے جناب ایوب علیہ السلام اینا کچھ ہے وے تے پھر بھی رب دیا تو غافل نہیں رہندے اللہ اللہ سے آبان دے نے جناب ایوب علیہ السلام جیڑے سن
ساری ساری رات رب اگے کھلو رہندے سن سبحان اللہ. اور جناب ایوب علیہ السلام دے متعلق میں پڑھ رہا سا کہ انہاں دی ساری قوم جدو شام نو رب دے فرشتے آندے نا جیڑے رجسٹر لکھے ہوندے نے نیکیاں تے گناہاں دے او آ کے دوسرے فرشتیاں کولو وصول کر دے رب دی عدالت دے اندر سارا دن دیاں نیکیاں تے برائیاں جاندیاں ساری قوم دیاں نیکیاں ایک پلڑے چ ہوندیاں تے کلے ایوب نبی دیاں نیکیاں ایک پلڑے وچ ہوندیاں نے. اے ہی مزہ دولت دا جے رب نے چار پیسے دیتے ہون تے بھول نہ جایا کر, نہ کسے غریب دی پرواہ کرتا ہے, نہ کسے مسجد دا خیال, نہ کسے مدرسے دا خیال, نہ غریباں دا خیال, نہ ماڑیاں دا خیال. لکدا پھردا ہے کتے مولوی صاحب پیسے نہ منگ لین مسجد واسطے, کتے غریب کوئی میرے اگے ہاتھ نہ پھیلا لے. لکیا نہ کر, اور رب نے جے عطا کیتا ہے تے دل کھول کے خرچ کریا کر. رب العالمین فرماندے نے میرے بندے انفق, تو میرے تے خرچ کر, بندیا میں تیرے تے خرچ کرانگا. مطلب اے آ تو میرے راج دے میں ہور برکتاں فرما دیاں گا. ہائے ہائے جناب ایوب علیہ السلام جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت والے دن اللہ سبحانہ و تعالی کراوے تین نبیاں نو بطور دلیل پیش کرن گے. کنے نبیاں نو؟ اللہ تین نبیاں نو سارے لوکاں تے بطور دلیل پیش کرن گے. نمبر ایک اللہ سبحانہ و تعالی ایوب علیہ السلام نو لے آؤن گے تے قیامت تک دے آؤن والے جننے بھی لوگ بیمار ہون گے جنہ دے آزمائشاں آئیاں ہون گیاں اللہ اینا دے سامنے جناب ایوب نبی نو بطور دلیل پیش کرن گے. او بندے آ تیرے تے آزمائش آئی پریشانی آئی تو تے مینو بھول گیا سے, پر میرا نبی ایوب 18 سال بیمار آئے پر میری یاد تو غافل نہیں ہویا. اللہ ذوالجلال پہلے نمبر تے جناب ایوب علیہ السلام نو لوکاں دے سامنے بطور دلیل پیش کرن گے, اور غلاماں ماڑیا جو تے مزدوراں محنت کرن والے جو اللہ جناب یوسف علیہ السلام نو بطور دلیل پیش کرن گے. تے نمبر تین اللہ حکمراناں تے پیسیاں والیاں دے مقابلے اندر جناب سلیمان علیہ السلام نو بلان گے. اللہ سلیمان نبی نو بطور دلیل پیش کرن گے. اسی دے آنے آنا کاروباری لو جناب نماز دا ٹائم کوئی نہیں, ساڈیاں مصروفیات اینیاں نے. نبی سلیمان نو اللہ نے پوری دنیا دی حکومت عطا فرمائی ہے تے والا اوناں نالوں زیادہ کیڑا مصروف ہو سکدا ہے. اے رب بطور دلیل جناب سلیمان نبی علیہ السلام نو لے آن گے. میرے بھائی میرے برادر کون جناب ایوب علیہ الصلوۃ والسلام نے مرضیاں میرے مولا دیاں رب نے سب کو جاتا فرمایا ہے, پر سونےو میں پہلا عرض کیتا ہے نا سدا دن ایک جیسے رہندے, سدا دن ایک جیسے نہیں جے رہندے. مرضیاں میرے مولا دیاں ایک وقت ایسا آ گیا ہے کہ جناب ایوب علیہ السلام دے سارا مال ڈنگر مر گیا ہے. رب دی طرف آزمائشاں تے رب دے پیاریاں تے امتحان بھی آندے نے. مال ڈنگر مر گیا ہے, چار بیویاں نے تے بیویاں
چھڑ کے جا رہی نے بلکہ جناب ایوب علیہ السلام نے اپنی بیویاں نو بلایا فرماندے نے نی کرما والیو انج لگدا پیا کہ میں بستر علالت لیٹیا ہاں انج لگدا پیا کہ زندگی زیادہ وفا نہیں کر سکے گی انج لگدا پیا میں اپنے اللہ دیا ملاقاتاں دیاں تیاریاں کر چکا ہاں رب نے امتحان تے آزمائشاں پا دتیاں نے انج لگدا پیا شاید اللہ دیاں مرضیاں سر پتا کر دے وے تے او دی مرضی ہے بیماری چ رکھے تد وی عرش والے دیاں مرضیاں نے فرماندے نے جاؤ تسی انج کرو طلاقاں لے لو اپنے اپنے گھرے چلیا جاؤ اپنے اپنے پیکے چلیا جاؤ تسی تے جا کے آرام سکون دی زندگی بسر کرو جیڑیاں تین بیویاں نے انہاں دے متعلق آندا ہے کہ انہاں طلاقاں لے لئیاں اپنے اپنے پیکے چلیاں گئیاں نے مرضیاں میرے مولا دیاں اے عقل مند بیوی با وفا بیوی سید امام جی رحمت سلام اللہ علیہ اللہ کروڑا اپنی رحمتاں نازل فرمائے با وفا بیوی ہے تے جناب ایوب علیہ السلام فرماندے نے رحمت انج کرنا تو میں طلاق لیلا تے اپنے پیکے چلی جا تے فرماندیاں نے حضرت کنج دیاں گلاں کیتیاں دے اللہ دے پیارے نبی جی جے میں سوکھے وقت تواڈے نال گزارے نے تے اج رب نے آزمائشاں پا دتیاں نے میں تانوں چھڈ نہیں سکدی مدنیا والے میں کہا کرنا وا او عورت بڑی بدبخت عورت کہ خاوند تے مشکل ویلا آ جائے خاوند دا ساتھ چھڈ کے چلی جائے میں آنا او مرد وی بڑا ہی بے وفا مرد کہ بیوی تے مشکل ٹائم آئے تے بیوی نو طلاق دے کے فارغ کر چھڑے سونے اوکھے سوکھے دن اے تے عرش والے نے بنائے نے پر لوگو وفا کریا کرو وفا کرنی سکھیا کرو رب العالمین دیاں مرضیاں اے دن تے اللہ دے بنائے ہوئے ایام میں تے جناب ایوب علیہ السلام بستر علالت تے لیٹے میں تے فرماندے نے گل بڑی بیاری کردے نے فرماندے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی اور چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی اور یوسف دی پوتی ہو پڑ پوتی یعقوب دی ساپران دی لڑی ابرائے یہی محبوب دی اور صبر دا ورثہ جنہ تائی تے گیا ایوب للہ تو وی طلاق نی گیا ایوب للہ تو وی طلاق نی چلی جا پے کے میرا توڑ جا ساتھ نی میں آپے ہی پیارا واج میں کرے رب پاک نی توں تے تکلیف پاویں نائی او سنیا چا مائی رحمت آ چانگرا نے ماریا ہاں بی بی او بہنو ہاں تہاڈی روحانی ماہ لگ دی جے سنیا چا مائی رحمت چانگرا نے ماریا وے رب دے رسول تے تھی صدقے میں واریا لے کے طلاقاں چلیا گئیا جو ساریا کھٹیا اونا کچھ نائی حضرت جی آ کراہت بدبو جیڑی تساں سنا مندے
کراہ تو بدبو جیڑی تسا سنا دے عاشق دکھا بدلے چھٹ نہیں جان دے تہاڈی بیماری اللہ مینو چلام دے میں راضی ہاں لگے میرے تائیں حضرت جی مر جاواں گی پر تہاڈا ساتھ نہیں چھڈاں گی مر جاواں گی زندگی دے سائے تے پورے کر دیاں گی پر حضرت میں تہاڈا ساتھ نہیں چھڈاں گی جدوں میں لکھاں کروڑاں چ کھیلن ڈئی ساں اودوں وی تہاڈے نال ساں تے اج دو ڈنگ دی لوٹی تو مجبور ہاں تے اج وی میں تہاڈا ساتھ نہیں چھڈاں گی میں اک تفسیر اندر پڑھ رہا ساں جناب ایوب علیہ السلام دی بیوی سیدہ ماجی رحمت سلام اللہ علیہ حضرت ایوب علیہ السلام 18 سال دا طویل عرصہ بیمار رہن تے 18 سال ماں جی رحمت لوکاں دے گھراں دیاں صفائیاں کر کے لوکاں دے گھراں دے برتن صاف کر کے اپنے خامد دا علاج وی کرواندی رہی ہے تے خامد دی خوراک دا انتظام وی کردی رہی ہے با وفا بیوی ہے کہ جن نے وفا دے سر تے تاج پہنا دیتا ہے اللہ اللہ اور حضرت صحیح بنے حبان دے اندر ایک روایت میں پڑھ رہا ساں جیڑی حسن درجے دی روایت صحیح روایت ہے جناب ایوب علیہ السلام دے دو بھائی نے کنے دو بھائی جناب ایوب علیہ السلام نے اے نا ایک دن آپس بیٹھے نے تے گلاں کرن لگ پے نے کہن لگے انج لگدا ایوب نے کوئی بڑا گناہ کر لیا اے استغفر اللہ آندے نے نا شریکاں نہیں چھڑدا شریکے والے معاف نہیں کردے لوکاں نوں تے گلاں کرن دا موقع لبنا چاہیدا اے کہن لگے انج لگدا اے انے کوئی بڑا گناہ کر لیا تے رب اے دے دن ناراض ہو گیا ہے تے جناب ایوب نبی نو پتہ لگیا نا اکھاں چ آنسو ڈل پیا فرماندے نے عرشاں والیا اگے ہی دکھاں دے اندر اگے ہی پریشانیاں دے اندر اللہ بھراواں دی گل وی سننی پی گئی ہے تے آسماناں دی طرف اپنا چہرہ اٹھایا فرماندے نے عرشاں والیا تو جاننا ہے میں کدے تیری نافرمانی نہیں کی تھی اللہ میں تے تیرا قدر ہی بڑا کرنا وا مالکا میں تے تیری قدر ہی بڑی کرنا وا اللہ ایک دن پتہ ہی نہ میں تے اینا تیرے نام دا حیا کرنا ایک چار موقع تے جناب ایوب جا رہے ہیں تے دو بندے نا آپس لڑن ڈھے ہیں تے قسمہ اٹھا رہے ہیں وہ آندا میں سچا وہ آندا میں سچا قسمہ چک کنڈے جناب ایوب نبی فرماندے نے اللہ میں تے تیرے نام دا اینا حیا کرنا میں انہاں نوں آکھیا خبردار خبردار رک جاؤ او میرے سچے رب دے نام دیاں جھوٹیاں قسمیں چکن دے او میرے رب دے نام دی قسم نہ چکو تہاڈا جیڑا رولا کہندا اے دی پیسیاں دا رولا ہے فرمان لگے رب دے نام دی قسم نہ چکو جنے پیسے چاہیے جے میں دے دینا ماں جنے پیسے چاہیے دے او میرے کولو لے لو پر میرے سچے رب دے نام دیاں جھوٹیاں قسماں نہ اٹھاؤ اللہ میں تے اینا تیرا قدر کرنا وا اللہ میں تے اینا تیرے نام دا احترام کرنا وا مرضیاں میرے مولا دیاں جناب ایوب علیہ الصلوۃ والسلام بیماری دی حالت دے اندر نے وقت کافی گزر گیا ہے ایک دن ماں جی رحمت سلام اللہ علیہا انہاں نے کسے گل تو ذرا تکرار ہو گئی ذرا غصہ آ گیا تے فرماندے نے رحمت جے رب نے مینوں صحت عطا کر دتی
رحمت میں تینو سو درہ مارانگا میں تینو سو درہ مارانگا کہہ لگی حضرت کوئی گل نہیں وقت تھوڑا جیا ہور گزریا ہے وقت رکیا نہیں کرتا وقت پر لگا کے اڈدا رہندا کسے دا انتظار نہیں کرتا تے جناب ایوب علیہ السلام ایک دن بیٹھے بیٹھے نے اللہ ذل جلال ولی کرام ان اپنی رحمتاں فرما دیتیاں نے اللہ نے اپنی کرم نوازیاں دے دروازے کھولے نے آ قرآن سن لو ذرا اللہ فرماندے نے واذکر عبدنا ایوب اذ نادى ربه انی مسانی الشیطان بنصب عذاب بیماریاں نے آ کے رہا ہے تے جناب ایوب علیہ السلام اپنے گھر بیٹھے میں تے ماں جی رحمت بار محنت مزدوری واسطے گئی ہیں حضرت ایوب علیہ السلام دی عمر 98 سال ہو گئی ہے کنے سال 98 سال جناب ایوب دی عمر ہو گئی ہے تے جدو اپنے رب دے سامنے ترلا ماریا ہے قرآن دا دوسرا مکان فرماندے نے عرش والے یا رب میں تیرا نبی دعا کر رہا ہوں آندے نے انی مسانی الضر وانت ارحم الراحمین اللہ میں بیمار ہو گیا ہوں تے سونیا مینو تو شفا عطا فرما دے اللہ اللہ اے دعاواں کیتیاں شہن وچ بیٹھے نے ماں دی رحمت بار محنت مزدوری واسطے گئیاں نے ہن رب دی رحمت ہون لگی ہے آسمان تو فرشتہ آ گیا تے ہاں ہے آگے پتا کی آندا آندا اور تو زبر چل کہاں چلے کہاں ترجمہ پڑھیا کرو قرآن دا اور کس بیرے چلے کہاں مغتا سالن بار تن و شراب ایوب انج کرو نا اپنا پیر زمین تے مارو اور کس بیرے چلے کا اپنا پاؤں مارو زمین تے اور کس بیرے چلے کہا اپنا پاؤں مبارک زمین تے مارو جبریل اے پیر تے وجد ہی رہن دے میں 18 سال ہو گئے میں میں تے اڈیاں رگڑن دے آوا آج کوئی نمے سیرے پیر مارنا ہے عرشاں تو آواز آن دیئے اے میرے پیارے ایوب اگے پیر اپنی مرضی نال مار دے رہا جے آج عرش والے رب دی مرضی نال پیر مارو زمین تے پیر مارے آتے تھلو پانی دا چشمہ نکل آیا زمین تے پاؤں لگا تے تھلو پانی دا چشمہ نکل آیا تے فرما دے نے ایوب جی آ جڑا پانی دا چشمہ نکلے آیا اے پی لو گے تے اندر دیاں بیماریاں ختم نہا لو گے تے باہر دیاں بیماریاں ختم ہو جان گیا سبحان اللہ سبحان اللہ پانی پی بھی لیا غسل بھی کر لیا رب نے صحت عطا کر دیتی بلکہ رب نے دوبارہ جوانی عطا فرما دیتی ہے اید نا اپنے سر تے حضرت ایوب علیہ السلام نے نا ایک چادر لے کے نا تے بہ گئے اینی دیر نو نا ماں جی رحمت بارو تشریف لے آئی سلام اللہ علیہا اللہ کروڑا رحمت نازل فرما آکے ویکھے آ حیران رہ گئی کہ میرا خامد نظر نہیں آ رہا ایک نوجوان سینج چار پائی تے بیٹھا کپڑا لے کے تے فرمان لگیا اور نوجوانا ایتھے کتے میرا بیمار ایوب نہیں ہو ویکھیا ایتھے کتے میرا بیمار ایوب نظر نہیں ہو پیا
تے فرماندے نے میں ایوبا تے ماں دی رحمتیاں اکھاں ڈل پیاں فرماندیاں نے او نوجواناں میں نبی دی بیویاں میں نبی دا حرم ہاں تے نبی دیاں بیویاں نال مزاق نہیں کرنا چاہیدا میں تینو جان دی پہچان دی نہیں تے تیرا میرا مزاق تھبدا نہیں ہو میں نبی دی بیویاں تے جناب ایوب علیہ السلام نے اپنے چہرے تو کپڑا پیچھے ہٹایا فرمان دے نے رحمت اکھا کھول کے تاکلا میں ایوب اللہ نے صحت تمہیں دیتی ہے تے رب نے جوانی بھی عطا فرما دیتی ہے بات مورخین نے لکھا ہے کہ ماں دی رحمت نو بھی اللہ نے جوانی عطا فرما دیتی ہے پہلا 8 بچے انہاں دے فوت ہوئے سن تے صحت دے بعد پھر 70 سال مزید زندہ رہنے جناب ایوب علیہ السلام تے اللہ نے 26 بچے ہور عطا فرما دیتے ہیں رب دا در نہیں نہ چھڈیا تے رب نے پہلا 8 فوت ہوئے نے تے رب نے بدلے تے 26 عطا فرما دیتے ہائے ہائے جدوں دعا کیتی ہے نا بیماری دے بعد او تو 98 سال عمر ہے تے 98 سالاں دے بعد بیماری تو رب نے شفا دیتی مزید 70 سال تک زندہ رہ اللہ نے 26 بیٹے بچیاں تے بچے عطا فرمائے میرے بھائیو میرے برادر پتہ لگتا ہے اگر بندہ رب دا در نہ چھڈے تے رب بندے نو کدے بھی مایوس کر دے رب مایوس نہیں کر دے رب امتحان کر دے نے رب آزمائش کر دے نے اور اے جناب ایوب علیہ السلام دا جڑا واقعہ ہے اے دے اندر کئی سبق نے ساڈے واسطے پہلے نمبر تے رب نے اے دسیا ہے محبوب سونیا مکے والے تہانوں پریشان کرن ڈہ نے آقا تہاڈے تے پریشانیاں آزمائشاں آ رہی نے پریشان نہ ہویا دے تہاڈے تو پہلا جڑے نبی ایوب علیہ السلام گزرے نے سونے انہاں دی زندگی بھی ساری آزمائشاں چ تے امتحاناں دے اندر گزری ہے اور دوسرا سبق یہ مل رہا ہے کہ پیارے پیغمبر علیہ السلام نے اے پہلے واقعات نبیاں دے آپ نے بیان فرمائے نے رب دسنا اے چاہندا ہے کہ میں اپنے مصطفیٰ نو خاتم النبیین بنایا ہے میں اپنے مصطفیٰ نو پہلے نبیاں دے واقعات دسے نے اور انہاں تک پیغام پہنچایا ہے اور ایک اور سبق ملتا ہے رب دسنا اے چاہندے نے کہ لوگو میں رب فرق دسنا چاہنا نبی نبی ہوندا ہے تے خدا خدا ہوندا ہے 18 سال بیمار پہ رہے میں دسنا چاہنا نبی تے رب تے فرق ہوندا ہے ایک اور سبق ملتا ہے کہ ایوب علیہ السلام 18 سال بیمار تے بستر علالت تے رہے نے اور جیڑا آپ بیمار ہو جائے وہ مشکل کشا ہو سکدا رب فرق کرنا چاہتے نے کیوں جو حاجت مند خود ہووے اور نئی حاجت روا ہوندا اور جنوں خود مشکل آون اور نئی مشکل کشا ہوندا جو آپ لوگو خود ہووے نہیں معبود ہو سکتا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا رب دسنا چاہتے ہیں کہ رب رب خدا خدا ہے نبی او دا نبی ہوندا ہے نبی تے رب دی ساتھ الگ الگ اس واسطے میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال والی کرام اپنے بندے آتے آزمائشاں بعض دفعہ رب کسے تے آزمائش اور امتحان قرآن دی روح نہ پتا چل دے
کہ برے اعمال دی وجہ تو بھی رب دی ناراضگی ہوندی ہے اور نیک لوگاں تے جدو آزمائش آندی ہے تے رب اس آزمائش دے بدلے انہاں دے درجے مزید ودھانا چاہندے ہوندے ہیں. جیڑے نیکیاں دے ذریعے او درجے بلند نہیں ہو سکتے کہ جیڑے اللہ کو امتحان پا کے اپنے کسی نیک بندے دے درجات نو بلند کرنا چاہندے ہیں. اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں زندگی دی ہر آزمائش تو بچائے, اور اگر خدا نہ خواستہ زندگی اندر کوئی امتحان تے کوئی آزمائش آ جائے اللہ او دے تے پورے اترن دی توفیق عطا فرمائے اور قرآن و سنت دی اللہ سمجھ عطا فرما دے. صدق اللہ العلی العظیم و صدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.